السلام علیکم دوستوں، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل رحمت اہل بیت۔ ویڈیو شروع کرنے سے پہلے پلیز ہمارے چینل کو سبسکرائب ضرور کر لیں اور بیل آئیکن کو ضرور دبائیں تاکہ ہماری ہر نیو ویڈیو لوڈ ہونے کی اطلاع آپ تک ضرور پہنچے۔ آئیے ویڈیو کی طرف چلتے ہیں۔ روایت آتی ہے جدا یوسف دی سواری چند قدم تک ویندی ہے نا یعقوب دا امامہ کھل کے گلی چاہ ویندا ہا میں تمہیں بہی بدھا کے بھجدا ہا تے پترا تو آدھا ہا ایکو جلدی آنے میری ایندے بغیر نہیں نبدی ایکو جلدی آنے میری ایندے بغیر نہیں نبدی ویندا پھر آمن آلہ پائے تسا نہیں پانی پی کے پیا ویندا یعقوب کربلا دہمی دلی بڑھڑا حسین اکبر جوان کسے پتر کو آدھا کھڑے ٹولوانا میری لیٹ ویسیا مومنین کرام کربلا دے اندر لفظ سمجھیں پہاڑی پھٹ ویسیا کربلا دے اندر دو ایو جھیاں ہستیاں ہن ایک دی شکل نبی نال ملدی ہے پہلی شکل علی نال ملدی ہے میں نہیں سمجھا سکا ایک نبی نال بیا علی نال امت نے او ظلم کی گئے جتنا زخمی نبی دیا شکل آلہا علی دیا شکل آلہ ٹھے رہا مرحبا اللہ اکبر میں اوکے اجرکم اللہ میں اوکے لفظات بھی آنا بس تیرا ذہن مجھے لفظات نال سفر کرنے دا آگے ازادارو کربلا دے اندر 3 شہید سائنس آتی ہے نا ہر بدن تقریباً 206 ہڈی ہوتی ہے ہر بندے دے وجود 206 ہڈی ہوتی ہے 3 شہید جنہ دے بدن دی ہر ہڈی تروٹ گئی ہے پوچھ میں نے کہا کون ہے ایک حسین دا اکبر بیا عباس دے وجود دے ایڈیاں تلواراں ماری انہ شامیاں غازی دا ہر جوڑی ٹوٹ گئے غازی دے ہر ہڈی ٹوٹ گئی اور تو سکینے عباس دی شہادت برداشت کرے سو اس آگریاں روایتاں آزادہ روکی میں سننی ہیں دور دراز کو آمن والے حسین میں ازادار تھوڑی کو حقوق کو میں سلام پیش کریں نا میں کو مومنین کا پیغام مل لیا کھنے سفر کر کے آنے ہیں 2 گھنٹے لگ میں دن آنے ہیں زہرہ دے پتران دی غربت سنن آکھیں جا سید کو اگر طاقت ساتھ دیوی کنجوسی نہ کرے جوان اگر کوئی میڈیکل کچھ نہ کون عباس لمبا چوڑا تعارف نگر میں یہ ہی کو لفظ آکھیں جہد آسرے دے زینب کربلا دے جنہ لائی میں پڑھتا تو سا حوصلے دے نال زینب دے مان دے ماتم کرے دیا میں پرسا آزادہ جتنی میری صفت طاقت ہے میں کنجوسی نہ کرے سا او بھائی یہ دوری نہ رہ گئے نا آج 8 محرم کل 9 10 محرم زینب ماتم کرے سی عباس مشک جا کے بھیڑی دے سامنے آیا کھڑا ہو او میں کائنات قربان کر چھوڑا ازادارو ہائے عباس تیری ماں دی عظمت و کائنات قربان کرا 4 پتر ام البنین دے ایک ماں دا ایک جمان مر وجے وہ بھر دے گل گھر کے لہنے تک ماں سارا دی وین کر کے رو دیئے اچانک حوالہ دروازہ کھلے نا ماں تڑے پہ اڑ دی رانے میرا بچڑا تو نہیں آیا 4 پوتر ایک 32 سالہ دا بیا 27 سالہ دا بیا 22 سالہ دا بیا 19 سالہ دا جنت البقیع جا کے اللہ جانے میرے بچڑا وفا کی دیئے یا قمر مرحبا
نچ کرانا روین ونا والدین دی عظمت و سلام جنہ ایسے عزادار جوان حسین دی عزاداری واسطے تیار کیتن مومنین کرام چار قبر چبنا میں جنت البقیع ام البنین ہر پوتر دا نام لکھیا ایک ایک دے نام دا وین کر کے رویا وقت کیا کریا چاہے چا بٹاویا ہکا چا بڑھاویا تے لکھیا حسین ابن فاطمہ وقت اچھا کیا ہے حسین سمجھیں ایک نوار ام البنین کہے ہے حسین کم ڈھالے تاسو آواز آئیے ہے عباس جلدی نال عمر بنین پیچھے مڑ کے ڈٹھے کون عباس تے وین کرنے والا علامہ زکی باندری دے جبلے نے ڈٹھے تا ایک کالے بھر کے آلی بی بی ہے جنہ ہاتھ زخمی پاسے دے ہے آدھی ہے تو میرے حسین کو رو میں عباس کو رو مقصارا یہ تکھنے سینے دے ہاتھ مار چھوڑیں مذہب میرے مذہب جماعتہ میں جائے دے عباس نہیں کیا کردا علی دیاں دھیاں دا آخری سہارا بیا کردا مومنین 6 مہینے لگے 6 مہینے حسین کو مدینہ کل کربلا تک 6 مہینے لگے اللہ کرے میں یہ روایت سمجھا کے دے جتنی یاد آسیا میری آنکھاں بس حسین 6 مہینے جو لگے جنا رات تھی ویا قافلہ بہ ویندا ہا خیمے لگ ویندے ہن کالینا وچ ویندیاں ہن آرام نال سم ویندیاں ہن تھکیاں ہویاں سید زادیاں ساری رات جاگ کے پہرا دیندا ہا عباس میں منت کرے سان جوانا دی حوصلے نال سنائے لفظ نہیں مسائب دا پہاڑے مدینے تو لے کے کربلا تا عباس نہیں سنتا تے وقت کربلا کلو پھر کے شام تک زینب نہیں سنتے یہ توجہ جدا عباس لتا ہے حسین نے پھر آدھا سر چھا کے جھولی درد ہے آدھا بیٹھے الیوم نحمد آئین الفقا لامتنا بغازی جنہیں تیرے جار کلو نان سمتے آج راج سمسے مومنین لکھا جانا قربان مومنین پوری زمانت لال جملہ پی آدھا تھوڑا جیو بھائی جان میں کتا آواز زیادہ کر میں آگے آنا لفظاں دے قریب مومنین کرام جتنا عرصہ لگ گئے علی دیاں دھیاں کو کربلا ویندیاں کہیں روایت جو نہیں ملتا جو غازی کا گھوڑا زینب دے محمد دے نال ریا ہو نہیں روایت آدھی ہے عباس کئی میل گھوڑا بھجا ویندا نیزے دی چوننا آنے مسافرہ کو آتا ہٹ ونجو زہرا دیا دھیاں دیا ہٹ ونجو کائنات دی ولی پردہ علی دی زندگیاں دراز ہمیں اور نوجوان اتنا نہ بھائی میرے نال کربلا جو میں ام البنین دے بچڑے دے کو ہاتھ جوڑ کے ایک گل کرنا چاہتا مولا جنگلاں دا راہ خالی سڑکیں مسافراں دا قافلہ اج رستہ ودا بنائے میں آویں شام دا بازار 5 لاکھ بدماش زینب دے ہاتھ رکھے علی دی دھی دے نال کھل اج رستہ دے میں زہرا دے نوجوانوں چل پہ گاہی دلی لٹ پہ گئی بدول دے باغ دے چمن بدول دیا شاخاں ترکل بھاندیاں پئین دیگر ہو گئی فوج موگ گئی میں جلدی دے نال پڑھے تے تساں جلدی نال سنے فوج موگ گئی دو بھیرا بچ گئے اگے حسین پیچھے عباس آئینی نے اپنا سر جھکا کے ام البنین کا بچڑا ہولے ہولے آدھے مولا مولا
فهل لي من رخصتي زہرا بچڑا راضی ہے میں لگا منجا اللہ جانے حسین جی میں سنے کب دی زبان دے رونی اکھی نال حسین پچھا مڑ کے آدھے انت صاحب لوائی تو میری فوج دا جرنائل ہے جنا لفظ جرنائل ہے نا ناظر یمینا و شمالا ایک واری لیتے ساتھ مولا کیری فوج بچ گئی ہے جنا میں جرنائل اکبر مارا گئے قاسم مارا حوصلے دلال تسا روم رہے تسا قبر دیا کتھا تک روم رہے اقام محشر تک روم رہے فرمیدن عباس جیل تک تم زندہ علی دیا دھیاں کو حوصلے تیرے تر منجل دے بعد دشمنہ دے جھاکے لہے ونن نوجوانہ لفظ تھوڑا چیئے ہلکا چیئے لیکن ہے بڑا دکھا فرمیدن غازی تیرے لامن نال بوز دل بہادر بڑھ بیسن اللہ میں کو آپ کو روئے دے جتا میں بڑا ہانا میں بڑا عرصہ رونا غازی کو آتا ہے تیرے لامن نال پوز دل بہادر بڑھ ویسے ان نہیں مار رہے جتا کہیں کو کدا نہیں مار بس آگیا منزل دے قریب ایک انسان دے واسے جی اتنا ہی ہونا ہے رونا جتنا روح کے دارے نوجوان دے تھوڑی چاہیے انرجی بحال کر کے لو تھوڑا چاہیے ساہ کر کے لو جو اگلے جملے او ہن جنہ دے ہوتے حسین اور ہن نئے اگلے لفظوں ہن جتنا علی دیاں دھیاں ماتم کی گئے پتہ نہیں وہ جملے او کھنا اللہ دی ذات کو ہمت دے صدقہ حسین دے جب نجل پتا عباس را کٹان سترہ میں پڑھ گنا پر میں ایک منظر دیتا ہے عباس ایک خیمہ جیدے جو 70 یا 80 مشک خالی ہوئی عباس گزرے نہ ڈھیر سارے یتین ہیں کوئی ٹھٹی مشک کو ہان اللہ کے ستا پہ کوئی تار ریت دے پیشانی رکھ کے ستا پہ کوئی تار مشک میں اپنا رخسار اس ویلے عباس علیہ مولا لقد ذاکا صدری ہونا میڈا جگر پھٹ گئے مولا میں کوئی اجازت دے میرے نادان پیاس کو مردے پائیں اکبر دے قاتل حسدے کریں ماتم سونا لگ رہے ازادار کو ماتم سونا لگ رہے موت کپڑا ہٹا کے روتری جڑیے یہ اپیل کرے نا انہی ندی پرکار جو نالا آپ سی کیجھا بیٹھا رہا زین گن من کربلا علماء دے کلم رب گئے جدا عباس بیا تر رہا گریے دیا ستاما درد بھریا آما چیک دے ہوئے بال پٹے دیا ہویا علی دیا دھیا عباس نہیں پیا ٹرگا علی دیا دھیا دا آخری سہارا پیا ٹر گئے عباس بجن لگے یا زینب آگو آلائی آگی آگو آلائی آگی قاضی دے دی پیا درے کل وقت کوئی نہیں ایک لحظہ میرے نال مٹی دے بہے جدا عباس مٹی دے بیٹھے آدھی قاضی لگا بچپنہا میں باپ علی دی جھولی جو بیٹھی ہاں غازی میرے سر کو چادر پھلی آئی میرا بابا میرا سر جو رہا باپ بابی کہتی تھا میری کسنیا تو کپڑا ہٹے رہا چم دیا رو دیا آدھا ہگری ماری تا رسیاں آمنائے بابا میرا سر جو رہا بل کسنیا رو رو کے آدھا ہگری مار اتنا رسیاں آمرائے غازی میں سجے دیامی جنے تائیں جائیں 18 کھلا جوان آمرائے اور پھر کی میں رسیاں پیسی جس ویلے دی موت تیاری کی میری چاکر نیلم رویلا عباس مجد رسا پدما شانا لکیم علا میں نو رسا سوریہ دنیا چکی ہے آخر نہیں ازادہ
अब्बास की शहादत में गिरिया नहीं है करें आगे ना रोसो सगड़ा में रोसो अली दी आंखियां जी में जो गाजी पे गए सैयद ज़ादियां का हल्का नाल पे गए जदा अलम चाके जलूस बने दे अगो अलम हो गए पिछो हल्का हो गए इयो मंजरा अगो अब्बास पिछो सैना भाई मातम करे दिया अली दी आंखियां दे हिजला हजारों का किनारा 4000 का पहरा मैं सारियां रिवायतां छोड़ देती हैं तो सफर काश नहीं करनिया नेज़े दे चोजना गाजी फौजां हटाइयां कुछ कटन कुछ हटन किनारा साफ होए घोड़ा दाखिल कीनाए मशद भरिए वफा दे ना रहवार पी गए ना अब्बा हकी अदा कर छोड़ा ने आज यकीनन अली दियां धियां थोड़े हक ते दुआ करे सन उस वेले ता जौना ना कोई नहीं ना ए दियां तसियां है कोई पर्दादार भी होश होवेला पानी कोई ना थारे जे जवान जड़ा बेहोश हो गया छटे पानी पी लेन छटे मरे ए दियां गरीबन ज़हरा दियां इतना पानी कोई ना जो चांद कतरे कोई बेहोश पर्दादार जो चेहरे पे सकना चांद कतरे हो गया रबाब असगर को पिलाया कई कई बारी ज़हरा दिनों खाली मशक पलटे दिया आज नहीं राजी रवाए आजादारो बस आखिरी रिवायत पढ़ना नाराज ना हो गए मेरे अंदर इतनी सिक्कत आई का तो कुछ मैंने कहना जड़ा गाजी पानी पीता नहीं वक्त को तो भरा क्यों है लोग आते याद ये सकीना दी प्यास नहीं नहीं ये अब्बास दी तौहीन है जो सकीना को भूल बने असगर दी प्यास नहीं नहीं गाजी दी वफा को भुलांदे कुछ मैंने कहना पानी क्यों चाहे अब्बास पानी नाल ही गहाल के लिए गाजी आदत को शर्म नहीं आता तो ठाठा मार के बहना पाए बनने हुसैन दिया खिया अल आकाश दे बहन वदिया चले दिया सकीना खाली जा अगली रिवायत सारा जगह मशक भर के बहर निकले एक बहादुर अली का बचड़ा नेज़ान नाल नन्ना दे तलवार नाल नन्ना दे कमीना